وما ارسلناک الا رحمت للعالمین، حبیب اسی تینوں ایک عالم لی نہیں، للعالمین دو عالمہ نہیں، عالمین واسطے رحمت بنا کے بھیجے ہیں۔ ساڈا نبی عالمین لی رحمت ہے، للعالم نہیں، للعالمین دو عالمہ لی نہیں، للعالمین جننے بھی عالم ہیں ہر عالم لی رحمت۔ رحمت آندے کنوں نے الرحمت ما ہی حل المشکلات و ایجاب الحاجات۔ رحمت کنوں آندے نے جتھے حاجتاں پوریاں ہون تے مشکلاں آسان ہون۔ شکلے بولے ہو حاجت پوری ہوئے مشکل آسان ہوئے تے سمجھو رحمت کھڑی ہے۔ کائنات دا نبی ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے تے کہن لگے کملی والے جو یاد کرداں بھول جاندہ ہے، پہلے یاد نہیں آندہ تے جو یاد کراؤ بھول جاندہ ہے۔ کائنات دے نبی نے فرمایا چادر وچھا، اے نہیں کیا مولویوں بھی میں دعا کرنا وہاں بھی یا اللہ کرم کر، فرمایا چادر وچھا۔ اس جملے دی تو قیمت نہ دیتی، بس میں ویسے ہی پریشان تو ان بھی تو سن دے کس طرح توجہ چادر وچھا، انج تین بوکا وائی چو پار کے نا اتے سٹے تے فرمایا ولیٹ سیدھے نہ لا تے لے جا، کہیں دا او دو بعد کدی پھلی ہی نہیں جڑا ہواوی چو علم نچوڑ لے انہوں محمد آن دین۔ تین بوکا وائی چو پرے این چادر تے سٹے، اے نہیں کیا یا اللہ کرم کرے انہوں علم دے، نا این سٹ کے فرمایا ولیٹ انہوں سینے نہ لاتے ٹر جا، کہیں دا اودو بعد کدی بھولیا نہیں۔ یاد رکھ حاجت پوری ہو گئی۔ سرکار بیٹھے نے سلمان فارسی آگئے، کملی والیا میرا مالک بڑا ظالم ہے تے کہیں دا ہے، آپ نے فرمایا ازادی لے لے، انہیں کہا جی وہ کہیں دا 300 درخت ہون کھجور دے پھل لگا ہوئے تے جا تینوں آزاد کر دیاں گا۔ فرمایا بھی کو گا لے جا 300 کھجور دیاں گٹکاں لیا، کنیاں گٹکاں 300۔ فرمایا ٹوئے ماردہ جا، آپ لواب لائی جان دینے تے گٹکاں لائی جان دینے اتے مٹی پائی جان دینے۔ فرمایا جا سو جا، سویرے اٹھ کے آیا تے کھجوراں اگیاں نے ڈوکے لگے نے۔ میں نے کہا یاد آگئی ایک انسان آیا انہیں کیا پی یا محمد صلی اللہ علیہ وسلم میں کلمہ پڑھ دا لیکن شرط ہے کہ اے میرے کول گٹکا نے اے میں ٹوئے پٹ کے تے لانا اے سویرے اگ پین پھل لگ جان تے میں کلمہ پڑھا گا۔ آپ نے فرمایا ٹھیک ہے، آپ لواب لاندے گئے، گٹکاں گردہ گیا ٹر گیا، جا کے تے ابو جال داؤ چمچہ سی کہنے لگا بھی سردار میں ایک چول مار بیٹھا، انہیں کہا کی؟ انہیں کہا میں محمد کل گیا صلی اللہ علیہ وسلم اور میں گٹکاں لے گیا تے جا کے کیا ہے پی ایس ٹوئے مار دیا انہاں نو گھڑ دے، اگر اس سویرے اگ پین تے میں کلمہ پڑھاں گا۔ ابو جال کہنے لگا چولا اگ پینی آنے، تو جملے دی قیمت نہیں پہچانی۔ انہیں کیا ہے اگ پینیاں نے، انہیں کیا پھر سردار میرا کی بنے گا، انہیں کیا پھر آپاں ازلی بیمانہ مکر جاواں گے، انہیں کیا میں مکرنا نہیں ہوں، جے کھجوراں اگ بیاں تے میں پیڑچ کلمہ پڑھا۔ انہیں کیا پھر انہیں کیا چل جا کے جتھے گڈیاں نہیں میں نے بخا، انہیں کیا بیچو گٹکاں کڈی جا، گٹکاں کڈ لیاں کہیں دا کوٹ کے رکھیں اڑ جانی یعنی، انہیں کیا میں سوندا ہی نہیں، مٹھی چ گٹکاں نے سوتا نہیں۔ جبریل بول کے کہنے لگا پروردگار اے تیرے یار نے لائیاں سان تے ایک کڈ کے لے گیا۔ فرمایا جبریل ہو کے بول دیں جے میں بغیر ماں پیو تو آدم بنا سکتا تے گٹکاں تو بغیر کھجوراں کیوں نہیں اگا سکتا، اگر باپ تو بغیر میں عیسیٰ جیسا بیٹا دے سکتا مریم نے کیوں نہیں اگا سکتا۔ اس سویرے اٹھے او کھجوراں اگیاں نے ڈوکے لگے نے۔ آپ نے کیا لے بھی توں جڑی گل کیتی سی پوری ہو گئی، ہون کلمہ پڑھ
اتنے چڑھ پہلی کھجور دے چڑھیا انہیں 2 ڈوکے تروڑے ڈوکا جان دے ہونا ایک کھا لیا ایک بوجھے جوجی چڑھیا 2 تروڑے ایک کھا لیا ایک بوجھے کھان تو بعد قریب آ کے کہندہ ہے میں کلمہ پڑھ دا لیکن ایک گل دس کھجور جتھوں دی ہوئے وہ دے گٹک ویچ ہوندی ہے میں جیڑی کھجور توڑ دا گٹک ویچ کوئی نہیں فرمایا گٹکاں بوجھے جو پائیاں نے اینو کہندے نے مصطفیٰ جی ہو جا تو کیا سی ہو جائے علاقہ ہی ہے جی اینو کہندے نے مصطفیٰ فرمایا گٹکاں بوجھے جو پائی بیٹھا تو کہیں دا گٹکاں ویچ کوئی نہیں اینو کہندے نے نبی جتھوں تک عالمین دی سرحد دے اللہ نے کیا سی تینوں عالمین لی رحمت بنا کے بھیجیا آؤ قرآن نو پوچھئے پھر رحمت کنوں آ دیں فانظر الى اثار رحمت اللہ کیف یحیی الارض بعد موتها اللہ دی رحمت دے اثار ویکھے جے کہ او زمین وچوں مردہ زمین چوں رزق کیویں اگاندا ہے ایدا مطلب ہے رزق دا اگنا رحمت رزق دا اگنا جتھے بھی رزق اگے سمجھی یہ رحمت ہے تے جتھے رحمت ہوئے میرا نبی موجود ہے میرا نبی موجود ہے ایک گل لگا کرنا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے نالین نو چاڑھے نالین اور زمین وال سوڑ دیتا ہے سمجھ آگئی اخراج اللہ تعالی من ارض اللہ نے زمین چو رزق اگانا شروع کر دیتا نبی دی نالین دا صدقہ زمین چو رزق اگن لگ پیا کھاندہ ہو دے جوڑیاں دا صدقہ ہے پھر کہیں نہ ایکو جائیاں کھاندہ ہو دے جوڑیاں دا صدقہ ہے پھر کہیں نہ ایکو جائیاں توجہ کار کھانا پکائے سب تو زیادہ کلوز تیری بیوی ہے اس تو زیادہ قریب رشتہ کوئی نہیں وہ ہانڈی پکائے گوشت کمال دا ہوئے جدو کھان لگو ویچ ٹھوک دے جے وہ کھا لے تو میں تیری بیعت کران وہ کہے کہ ویچ چولا سارے دن دی کیتی کتری کھوچ پا دیتی ہے اے پوزیشن ہے تیری کارے چھے کتھے تو اللہ ہے کتھے تو اللہ کملی والیا بندے زیادہ نے تے کھانا تھوڑا ہے بندے زیادہ نے جابر بن عبداللہ انصاری دی بیوی ہے انہیں کیا سونیا روٹی پکائی سی تیری روٹی پکائی ہے تو اڈی کلیاں دی آپ نے فرمایا جابر اعلان کر دے جیڑا جیڑا مدینے دا بھوکا ہے آجو اے بندے تے 1400 کٹھے ہو گئے سرکار نے فرمایا ہانڈی لیا جدو ہانڈی لی ٹکن چوک ویچ لواب سٹیا ہون اپنے آپنے بھی سوچ تے مصطفیٰ نے بھی سوچ فرمایا ٹکن لائی نا ایک پاسے کر کے تے پا کے دین دی جا رج گئے سرکار نے فرمایا ٹکن نہ لائیں تے کھاندے ریاجے 40 دنوں سالن نہیں مکیا 40 دنوں تو بعد جا کے جابر کہندہ کملی والیا کیا بات ہے تو اڈے لواب دی 40 دن اسی کھاندے رہے ہیں تے مک گیا ہے فرمایا مکنا نہیں سی بیوی نو پوچھ ٹکن تے نہیں چکیا او توجہ ٹکن دے نہیں چکیا بول کے کہیں دی کملی والا صرف ویکھن لگی سا باقی کنہ کو رہن دے فرمایا ایہی تے میں کیا سی پھر ٹکن نہ چکیا دے تے کھاندے رہا جے اور جدے لواب دا اثرے ہوئے سوچنا جدے لواب دا اثر اے ہوئے کہ کھانا مکے نہ تے صحابہ کھا لیں ہون سوچ تیری تھوک تے رسول دے لواب اچھ فرق کی ہے کی فرق ہے لواب سٹے کھارے کھو مٹھے ہو جاندے نے میں بڑی دیرے تک کئی کردہ رہا بھی ای لواب نال کھو مٹھے کی میں ہو ہے تھوک شریف لواب دہن شریف تے ایدے نال کھارا کھو مٹھا ہو گیا ایک کی میں سمجھ نہیں آئی ان اللہ تبارک و تعالی خلق محمد فجال راسو من البرکت و عینی من الحیاء و اذنی من ابلت و لسانو من ذکر و شفتئی من التسبیح و وجہ من الرضا و صدرو من الخلاص و قلبو من الرحمت و فادو من الشفقت و کفی من السخاء و شارو من نبات الجنات و ریکو من اصل الجنہ کائنات خالق نے
جنت دے جوہر نچوڑ کے جنی برکت سی او دے نال مصطفیٰ دا سر بنایا وَأَيْنَئِ مِنَ الْحَيَا ہن سوچ تیرے میرے کول حیا ہے رب کول کنا حیا ہوئے گا کائنات خالق نے کائنات دا حیا کٹھا کر کے دا عرق نچوڑ کے مصطفیٰ دیاں دو اکھاں بنائیں آج جدو نبی ویندہ ہے ابو بکر نو عمر نو عثمان نو علی نو طلع نو رسول تے نہیں ویندہ رب دا حیا ویندہ ہے اور بولن جو گے بھی نہیں دین جو گے تسی کچھ نہیں بولو تے صحیح حیا بولتا ہے کائنات دا حیا بولتا ہے توجہ میرے حل کر فجال رافسو من البر اینائی من حیائی لسانو من الذکر ذکر دا جوہر نچوڑ کے ذکر آندے کنوں نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ اندہ اس ذکر نو نازل بھی اسی کیتا ہے ایدی حفاظت بھی اسی کرانگے ایدہ مطلب ہے ذکر تو مراد ہے قرآن 30 پارے قرآن دے 114 سورتاں اینا دا جوہر نچوڑ کے عرق کڑ کے میرے نبی دی زبان بنائی میں جملہ لگا بولنے دی قدر کری ہوئے قرآن کے بولنے سے محمد نہیں بنا محمد کے بولنے سے قرآن بنا اور جدے بولن نال قرآن بنے اسے مصطفیٰ کہتے ہیں جملے دی قدر کرے تھے ناتا اللہ حضرتیاں پڑھ دینے اگے کوگو کو تے یوسف کو بیٹھے نہیں انہوں کی سمجھ آوے اردو دی انہوں پنجابی سنایا کرو یہ پنجابی چوی بول پڑھتے انہوں دی مہربانی ہے جدے بولن نال قرآن بنے اسے مصطفیٰ کہتے ہیں میں جملہ پھر دوران لگا مصطفیٰ کے بولنے سے قرآن بنا ہے قرآن دے بولن نال بولو نبی نہیں بنیا تو میں پڑھ رہا سا اللہ نے کائنات دا جوہر نچوڑ کے میرے نبی دی زبان بنائی اور پھر وَرِيقَهُ مِنْ أَصْلِ الْجَنَّةِ جنت وچنے شہد دیاں نیران رب نے انہاں نیران دا عرق نچوڑ کے محمد دی تھوک بنائی صلی اللہ علیہ وآلہ وسلم ہون سمجھ آئیا کھارے کھوچ سٹ دیں تے مٹھا گے ہو جاندہ جدی زبان دا جوہر جنت دیاں شہد دیاں نیران دا نچوڑ ہوئے اسے مصطفیٰ کہتے ہیں اسے ایک عاشق نے اے تے تنقید کی تسی اس قابل نہیں لیکن کوئی قدہ ویچو ہے تو او دے لیے لطیفہ لگا بیان کرنا نکتہ وہ کہندہ ہے غلط جے نبی دی تھوک نال کھورے کھارے کھو مٹھے ہو انہیں اور شہدیاں نیران نال نبی دا لواب بنے ہیں تے غلط اے دا مطلب شہد پہلا سی نبی بعدج بنے ہیں اینہ نو سنانا ہے وہ آندہ ہے جے جنت دیاں شہد دیاں نیران نال نبی دا لواب بنے ہیں تے دا مطلب شہد دیاں نیران پہلا سان رسول بعدے جے نا انہیں کہا نبی دے لواب نال نیران بنیاں نے اور جاگو بولن جو گا بھی نہیں نبی دے لواب نال شہد دیاں نیران بنیاں نے شہد دیاں نیران نال رسول بولو نہیں بنیا جنہوں جانور انسانہ تو زیادہ پہچانن اسے مصطفیٰ کہتے ہیں بکریاں پہ چار دے جنگل چھیڑو کل ہی بکریاں چار دے بگیاڑی دے بگیاڑ لگ گئی بگیاڑی کہیں دی جدوں مروان دی جنانی مروان دی انہیں کیا بکریاں بڑیاں کولیاں نے ایک پٹھورا چوک انہیں کیا ویندی نہیں یہ دی ہاتھی سوٹا ہے انہیں کیا مار جی مینو لیلا چاہی دے گیا 6 ماری کے لیلا چکیا انہیں سوٹا پھویر کے کھولیا کہیں دا انہیں خوش ہیں انہیں کیا خوش اودوں مانگا جدوں لیلا لے ہمیں پھر گیا پھر 6 ماری ایک لیلا چکیا انہیں وٹا مار کے پھر کھولیا انہیں بگیاڑی نو کہیں دا میں کلا مار کھانا ایک پاسوں توں پاؤ ایک پاسوں میں چکنا ایک انہیں چکیا ایک انہیں وٹا مار کے بگیاڑی کول کھولیا سوٹا مار کے اے دے کولوں او بگیاڑ دوہاں پیران تے کھلو گیا کہیں دا کڈا ظالم ہے او رزق دیندہ ہے تو کھو لینا ہے تو اسی ایتھے نہیں بولیا تو اگلے فکرت کی بولو اور کڈا ظالم ہے او رزق دیندہ ہے تو کھو لینا ہے انہیں آتا تا کلاموں تو بول بھی لینا ہے انہیں کہا
चवला मेरे बोलन ते हैरान है, जेड़ा मदीने बोलदा ओदी सुनिए नहीं हो। मेरे बोलन ते हैरान है, जेड़ा मदीने बोलदा अगले फिक्रे तू कीमत ना दी तो मैं छड़ के टुट जाना। मैं एकदा वास्ते जिंदगी च मैं इस मसले लिए टाइम नहीं देना। सोने गौर दे नाल मेरे बोलन ते हैरान है, जेड़ा मदीने बोलदा ओदी सुनदा ही नहीं। उन्हें क्या की बोलदा बगियाड़ दा कीदा वे, कहंदा जो हो गया वो भी दसना है, जो क़यामत तक होना है वो भी दसदा है। मौलवी आंदा नबी नू गैब नहीं, मदीने दा बगियाड़ आंदा जो हो गया और बारले बोलो है वो भी दसदा है, ते जो क़यामत तक होना है कम अज कम बगियाड़ दे कीदा अपना लिया है। जो हो गया है वो भी दसदा है, जो क़यामत तक होना है वो भी दसदा है। वो कहंदा मैं की करा, उन्हें कहा चवल जरबे चवल बटा चवल मसावी चवल, अजे भी चवल ही है, सोटा सोट जा कलमा पढ़। बकरियां बगियाड़ कहंदा मैं चाह रहा। उन्हें कहा शाबाश है, 3 बारी तेरे को लेला खोया तू तो सारियां पाड़ देगा। उन्हें क्या मुहम्मद नू मनन दा वादा कर ते गिन के दे जा। इन्हां 10 सुनन दी जाच सिखन। तवज्जो मेरे हाल करो। उन्हें क्या मनन दा वादा कर ते जा दे जा गिन के। ये हुन टुर गया, आया मस्जिद नबी अगे सहाबा बैठे ने, फरूक आजम बैठे ने, ज़ुन्नूरैन बैठे ने, सदीक़ अकबर बैठे। जिथे ए बैठे ने उथे चवल अब्दुल्ला इब्न उबई दी नस्ल भी बैठी। ये आया, मेरे नबी ने फरमाया सहाबा एदी गल सुनो। उन्हें क्या उन्हें पूरी बगियाड़ दी गल सुनाई। सहाबा कहंदे ने सुभान अल्लाह। सदीक़ अकबर ने क्या सुभान अल्लाह, फरूक आजम ने क्या सुभान अल्लाह। विच इब्ने उबई कहंदा ले कदी इंज भी होया, कदी इस तरह भी होया कि बगियाड़ बकरियां चारन। मेरे नबी ने फरमाया प्यारे अबू बकर उठ, अगे मैं लगना पिछे तुसी चलो, आओ वेने आ बगियाड़ किवें चार। आओ देखते हैं बगियाड़ किवें चारदा है। मेरा जुमला एक और इस तो वड्डा मेरी जिंदगी जुमला है ही नहीं। नबी अगे ते 1.25 लाख सहाबा पिछे जा रहे हैं बगियाड़ वेख। रसूल अगे ते 1.25 लाख पिछे, रजी अल्लाह पिछे ते सल्लल्लाह अगे। सल्लल्लाह अगे ते रजी में तो यहो जी आउंदा ढोले दौड़े नहीं। सल्लल्लाह अगे ते रजी अल्लाह पिछे। 1.25 लाख रजी अल्लाह मिल के भी अजे सल्लल्लाह दी मिसल नहीं। मौलवी तू ते रहमतुल्लाह भी नहीं बने अजे। सवा लाख रजी अल्लाह मिल के भी सल्लल्लाह दी मिसल नहीं। तू ते जे रहमतुल्लाह भी नहीं बनया, अजे रीसा कर दें, अजे रहमतुल्लाह भी बनया नहीं। नाल जा रहे हैं, यकदम सामने बगियाड़ चारदा नजर आया। एक पत्थर का टुकड़ा है। सरकार फरमान लगे अबू बकर जी मैं इहदे ते बह जाना, तो उस बंदे नूं बुलाओ जिहड़ा बगियाड़ नाल गल करके आया। सरकार फरमान लगे ये चूंकि सिर्फ तेरे नाल बोलदा है, मैं बह जाना। सहाबा ने कहा मेरे गिरद घेरा पा लो, 10 इत्थे 10 उथे खलो जो, 10 उथे जाके बगियाड़ नूं कहो, जाके बगियाड़ नूं कहो मैं सारे मदीने दे बंदे लै आ इन्हां चों लभ के दस केड़ा है जिहदा कलमा पढ़ना। इन्हां चों केड़ा है जिहदा कलमा पढ़ना है। वो टुर पिया गया, जाके कहन लगा मैं सारे मदीने दे बंदे लै आ। ना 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 बगियाड़ वेख के कहंदा अजे भी कलमा नहीं पढ़िया। चवलिए जेड़ा चेहरे वेख के पहचान ले पे ने नहीं पढ़िया वो ते मदीने दा बगियाड़ है। सहाबी की होएगा वो अजे भी कलमा नहीं पढ़िया। उन्हें क्या मैं पढ़दा सिर्फ एक काम है कि ऐ मैं सारा मदीना इकट्ठा करके लै आ वेख के दस इन्हां विच ओ केड़ा है जिदा कलमा पढ़ना है। बगियाड़ी नूं वेख के कहंदा तू जाएगी कि मैं दसा। उन्हें क्या तू जा। टुर पिया। पहला टोला सहाबा दा 10 दा खलोता है, चक्कर ला के कहंदा इन्हां विच नहीं हो। दूजे टोले दा चक्कर ला के कहंदा इन्हां विच नहीं हो। जिथे सरकार बैठे सना चक्कर ला के
اینا وچ نہیں ہو پر خوشبو اندروں آمدی ہے آج جڑا خوشبو سونگ کے پہچان لوے مصطفیٰ کیڑا ہے اے تے مدینے دا بگیاڑ ہے ہون سوچ لج پال دے صحابہ کی ہون گے جس گلی چوں جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے آپ فرمانے نے اسی کدی نہیں سی پوچھیا کہ نبی کدھر گئے نے گلی دستی کہ اتھو لنگے نے یعنی 3 دن او گلی میک دی رہن دی جدے وچوں رسول گزر دے جدے وچوں نبی لنگ دے او گلی دس دی کہ آمنہ دلال ایتھوں گزر کے گیا ہون سوچ تیرے تے نبی چکنا فرق جڑے راتوں گزر جائے او رستہ دس دے کہ آمنہ دلال ایتھوں لنگ کے گیا چلیا حقیقت ہے آج تک کائنات کوئی پہچان ہی نہیں سکیا پی اے کی ہے نا بشر کہنے والے ہو آج تک توجہ ایک نواں تحقیق دا جملہ سن میرے نبی دی عمر کنی ہے سزاری وہ اصل عمر دا تے پتہ ہی نہیں اصل دا جبریل جی آقا تیری عمر کنی ہے شو مار کے کہیں دا کملی والیا کوئی اندازہ نہیں چوتھے عجاب عظمت ایک تارا چمکدا سی تے میں ان ویندا سا خوش ہوندا پھر وہ ڈوب جاندا تے 70,000 سال اڑیکدا میں تے پھر چڑھدا تے میں زندگی چونوں 72,000 واری ویکھیا ہون تو کیلکولیٹر نہ ضرب دے ایتھے کمپیوٹر فیل ہو جاندے 70,000 سال تو بعد وہ چڑھدا تے میں زندگی وچ منہ کھولو 1000 واری ویکھے ہے مسکرا کے فرمان لگے او تارا ہون وخاواں پہچان لے گا وہ کہنے لگا کملی والیا مدت ہو گئی یہ کہہ کے میں کبھی اردو بولی لیکن فکرہ سن یہ کہہ کے سرکار نے امامہ جو سرکایا پیشانی محمد میں وہ تارا نظر آیا انج ویک کے کہیں دے تُسی سو ہون دے بولو مولویو تُسی سو میں آزمایا یا مولویاں 9 ملکائیں پر تُسی سو میرے نبی نے کہا ہاں کہیں دے ایک گل دسو فرمایا پوچھ جدوں 70 سال 1000 سال نظر نہیں ساؤں دے کتھے جان دے سو پوچھ مولویاں جڑتے نال بیٹھے نے سوال دا جواب جدوں نظر نہیں ساؤں دے کتھے جان دے سو سونا ہے میرے نبی نے فرمایا میں حجاب عظمت کھلو کے او دی عبادت کردہ سی جدوں میں قیام چوندہ سا تینوں نظر آؤندہ سی جدوں میں سجدے چوندہ سا نہیں جملہ میں لکایا ہے جملہ لکایا ہے وہ بیوقوفہ 3 سکنٹ سبحانہ ربی اعلیٰ کہہ کے ریس او دی کردہ ہیں جدہ سجدہ 70,000 سال دا ہے انہیں جو گئی نہیں شروع کر آمد بول پہنے انہیں جو گئی نہیں توجہ میرے حل رہے دیکھ ایک سجدہ جدہ 70,000 سال دا ہے اوئے ہوئے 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 پیارے ابو بکر جی میں میرا آئیتے گیا آسان ایک کرتا میں نو رب نے توفے چھ دیتا ہے اوتھوں تے میں کیا سی پروردگار اگر میرے 4 یار نے کسی نے مانگ لیا تے میرے کو نہ نہیں ہونی 10 تینوں دیاں تے کی کریں گا صدیق اکبر کہنے لگے کملی والیا مینوں دے تے میں تیری امت صدق پھیلاواں گا سچائی فرمایا ماشاءاللہ سونا جواب دیتے ہی پر او دے 10 نہ رلیا نہیں انہیں کیا سی جدہ جواب میرے نہ رل جائے نہ سونیا انہوں دے دی عمر فاروق پیارے عمر اگر ایک کرتا تینوں دیاں میرا آج دی رات والا جبہ کی کرے گا کملی والیا عدل پھیلاواں فرمایا ماشاءاللہ سبحان اللہ سونا جواب دیتے ہی
پر او دے دسے نہ رلیا او منہ کھولو اے خدا دا نا جی اگوں میں نہیں آؤں دا تھے ہون سن لو رلیا نہیں پھر فرمایا ہاں اگر عثمان تینو دیاں کہندہ سونیا حیا پھیلاواں میں وینا علی دے نا تے اٹھ کے کیڑا دا دیندہ ہے تے سوندا کیڑا بھابیاں گو اگر ابو بکر تینو دیاں صدق پھیلاواں سبحان اللہ پر رلیا نہیں ہوں عمر تینو دیاں سونیا عدل پھیلاواں گا رلیا نہیں ہوں سونا جواب ہے عثمان تینو دیاں سونیا حیا پھیلاواں گا رلیا نہیں ہوں سونا جواب علی تینو دیاں اب منہ اتار رکھی تے مولوی تیرے کول کوئی تو دا بھی منہ اتار رکھی کملی والیا ابو بکر نے کیا میں صدق پھیلاواں گا سبحان اللہ عمر نے کیا میں عدل پھیلاواں گا سبحان اللہ عثمان نے کیا میں حیا پھیلاواں گا سبحان اللہ کملی والیا اگر مینوں دے میں تیری امت دے عیباں تے پردے پاواں گا تیری امت دے عیباں دے ہائے رسول مسکرا کے کہنے لگے فقیری پردہ پوشی کا نام واہ ماشاء اللہ توجہ کملی والیا اگر ابو بکر نو دیں تے صدق پھیلائے گا عمر نو دیں تے عدل سونے جواب نے عثمان نو دیں تے حیا مینو دے جنہوں ٹھنڈ پئی نا علی دے نا تے او بولے منکر نے کی بولنا ہے میں تیری امت دیاں عیباں تے پردے پاؤں گا ہون سمجھ آئیا علی علی ہے توجہ اے جبہ سرکار دو عالم نے طے کیتا فرمایا پیارے ابو بکر تیرے نصیب اچ نہیں لیکن پیارے عمر تو تے علی دوویں عمر نو بھی این لگ دیئے علی نو بھی این لگ دیئے عمر ویچ بھی تینا رفنے علی ویچ بھی تینا نے فرمایا پیارے عمر تو تے علی دوویں اے جبہ طے کر لو میرے تو بعد تساں کرن جانا ہے اوتھے ایک میرا بیلی ہے جدا نام اویس ہے مینوں شک پیندا بھی تہاڈا تعلق مسلک دیوبند نال ہے جے تسی سنی ہو نا تہاڈے چہرے تے او رونق نہیں جڑی سنیاں دے چہرے تے ہوندی توجہ اے میرا جبہ لے جاتے تین کام کرے آجے پہلے جا کے کیا جے اویس تینوں مدینے والا جنہوں دنیا سلام آندی ہو سلام آندہ سی کائنات اچھ واحد اویس کرنی ہے جنہوں رسول نے سلام پیجے کہنا اویس تینوں خدائی دا لاڑا سلام آندہ سی تے دوجی بات آندہ سی اے مینوں میرا آج دی رات رب دیتا سی میں تینوں دے نظر پا کے وخا اور تریجی گالتے تے میرا دماغ ہی معاف ہو گیا فرمایا انہوں کیا جے نبی آندہ سی میری امت واسطے دعا کر آئے اویس میری امت دی بخشش دی دعا کر فاروق اعظم اور علی یہ دونوں تیار ہوئے او جبہ لیا ٹوٹ پہ کرنا ہے رولا پہ گیا ہوئے نبی دے دو چوٹی دے خلیفہ نبی دے دو چوٹی دے قریبی آگئے عمر اور علی آگئے آپ نے فرمایا دسو اویس کی تھے انہوں نے کہا جی اس میار دا بندہ ہے تھے کوئی نہیں اے پہاڑی دے پیچھے ایک اوٹ چار دا پھر دے انہوں ویسا کہیں دینے لوگ فرمایا انہوں تے سی ملنا ہے آئے اسے نو تے سی ملنا آیا میں گل پل گیا جدوں مدینیوں چلے نا تے ایک تریجا بندہ ہو کہیں دے میں بھی نال جانا یہ دا نا سنے گا تے میں نے پتہ نہیں چلو کہ بولن جو گا تے ہو تو تریجا بندہ یہ دا نا ہے بلال حبشی آئے انہیں کہا میں بھی جانا ہے
بولو کی کرنا ہے؟ میں بھی جانا ہے. میں سوچدا میں کلہ ہی عاشق ہاں, میں بھی تے ویکھاں او کیڑا ہے جنوں جبا لے کے جانا ہے. حضرت علی حضرت عمر نو کہن لگے اینو نال جا چنگا رہے گا. اوئے ہوئے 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 ہوئے, بلال ورگا عاشق نہیں کدھر ویکھیا, لیکن اویس سن جانا ہے ٹر پہ. ہاں جی اویس نو ملنا, انہاں کہا جی پہاڑی دے پیچھے ایک اونٹ چاردا ہے تے اونوں اویسا ویسا کہندے نے. انہاں کہا اس نے تو ملنا ہے, یا علی آپاں تو میں بہنے ہاں, اینو بلال نو کہو پہلے تو جا کے ویکھ. وہ 15 منٹ گزر گیا, حضرت بلال واپس نہیں آئے. آدھا گھنٹہ ہو گیا واپس نہیں آئے, گھنٹہ ہو گیا واپس نہیں آئے. حضرت عمر کہنے لگے یا علی بلال, فرمایا میں جو تینوں کیا سی نہ لیا, چل جہاں چلے نے اوٹ بدلے نے تے اگے بلال بے ہوش پے نے. حضرت علی نے دم کر کے ہاتھ پھیریا, سنا انہیں کہ اونٹ پہ چار دے, مینوں ویکھ کے ایک واری انہیں ہو کیا ہے. ہون سوچ یہ شان ہے خدمتگاروں کی, اگوں بولے یہ شان ہے خدمتگاروں کی. سرکار کا عالم کیا ہوگا. توجہ, اے دو میں آئے نے, آ کے قریب کہنے گے السلام علیکم. وعلیکم السلام. اے اویس تو ہی ہیں, کی نا ہے تیرا؟ کہیں جی عبداللہ. جھوٹ نہیں, ہر بندہ عبداللہ اللہ دا بندہ ہے. حضرت علی کہنے لگے ہوئے او نا 10 جڑا بے بے رکھے. فرمایا اویس. فرمان لگے اے جبہ عرص, اکھے نہیں میں نہیں ہونا کو ہور ہوئے گا, میں اس معیار دا نہیں. توجہ, ایک قیامت دا جملہ جڑے پیرانو منن والے انہاں واسطے. جناب سیدنا علی مرتضی عمر فاروق رضی اللہ تعالیٰ کہنے لگے اپنا ہاتھ ہنج پٹھا کر کے بخا, کیونکہ نبی نے کیا سی او دے ہاتھ تے روپیے دے مطابق سفید داغ ہوئے گا. جہاں ویکھیا فاروق اعظم نے ہاتھ چوم لیا. نا چپ ہوئے. اویس صحابی نہیں ولی ہے, صحابی نہیں, زیارت نہیں کیتی, ولی ہے. یہ دا مطلب ہے ولیاں دے ہاتھ چومنے عمر دی سنت تھی. جنہاں نے سواد ہے بولو. فاروق اعظم نے ہاتھ چوم لے انج کر کے, اور اے شرک توڑ صحابی, اے بدعت توڑ. کولے سجدے پہ گئے. 15 منٹ 20 منٹ آدھا گھنٹہ. حضرت عمر کہنے لگے پی جلدی کر, آگے اوے اٹھ یار اسا جانا بھی ہے. اٹھ کے کہندے نے دھور چند لمحے کھلو جائیں تے پوری بخشا کے اٹھ دا. آئے ہائے ہائے, اور چند لمحے رک جاؤ, پوری بخشا کے اٹھدا. جلدی کیتی جی. ہن سوچ جدے غلاماں دا معیار اے آ مصطفیٰ کی ہے, جدے غلاماں دا معیار اے آ او آقا کیے. میرے بچیو میرے عزیزو, اسی طرح یہ میلاد دا مہینہ آ رہا ہے. کر کر جشن مناؤ, کر کر سونے دی یاد مناؤ. ایک ویڈیو اے دوست بنا رہا ہے, ایک ویڈیو بنا کے اتے جانی فرشتے نے لے کے, اے جنت چ بہ کے علی نے ویکھنی ہے کہ میرے سردار دا جشن ہو رہا ہے. بولو بطول نے ویکھنی ہے, بطول نے میرے بابے دا. میں رات بھی بولیا سے ایک جملہ پھر لگا دوران بطول کے نواں دن قیامت دا دینے مادر زاد ننگے لوگ اٹھن گے, ایک دوجہ دے نگے تے نظر ہی نہیں ہونی, تاڑے اکھاں لگیاں ہون گیاں. توجہ, جبریل بول کے کہے گا داؤد نبی دی بیٹی حاضر ہو. کوئی آواز نہیں, چپ کر کے لنگ جائے گی. سلیمان نبی دی بیٹی حاضر ہو, گزر جان گے. یک دم بول کے کہے گا مصطفیٰ دی فاطمہ. میں نو نہیں پتا تو وابی ہیں کہ دیوبندی ہیں کہ سنی ہیں. جملہ سن, فاطمہ آواز قدرت ہے گی, رک غدو ابصارکم, شروالیو اکھاں بند کر لو. ہائے نکے سو رؤسکم, تانا نیمیاں کر لو. جنی دیر تک فاطمہ پل نہیں, حتی تمرہ فاطمہ تو بنت محمد علیہ السلام, پل نہیں لنگ دی. نہ اکھ کھولنی ہے نہ تان. وضو توڑ جملہ اگے آ جتھے تینوں میں ازمانا ہے. اے 10 حشر دے میدان چ نبی بھی ہون گے کنے
اچھی بولو اچھی بولو نبی معصوم ہوندے نے نبی بے گناہ ہوندے نے نبی رب دے چنے ہوئے ہوندے نے رب دا انتخاب ہوندے نے نبیاں نو اجازت ہوئے گی تسی اکھاں کھلیاں رکھو تے فاطمہ ویکھو سوچ کے جواب دی تیرے کو مولوی چوپے نہ تو دی باں پھڑ کے پوچھ بول ہوئے یا ہاں کہو یا نہ کہو کیا نبیاں نو اجازت ہوئے گی باقی دی اکھاں بند نے تے تسی فاطمہ ویکھو مولوی چپ کر کے انکر کے بیٹھے نہیں پروردگار نوٹ کرے نہ منکرانو اور جسے دیکھ کر نبوت کی آنکھ بند ہو جائے اسے زہرا کہتے ہیں جنہوں ویک کے نبیاں دی آنکھاں بند ہو جانا اور جس کا حشر میں بھی پردہ ہونا اوئے ہوئے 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 جدا تو جملہ پی گئے ہیں حشر وچ بھی پردہ ہوئے اسے بطول کہتے ہیں گاج کے بولو سے جو کبھی نجس نہ ہو آئے ہائے اسے بطول کہتے ہیں جدن میں جمعہ میری بیبے 40 دن نماز نہیں پڑھی تو اڈی نے پڑھی ہونی ہے میری ماں نے 40 دن روزہ نہیں رکھیا تو اڈی میری ماں نے 40 دن قرآن نو ہاتھ نہیں لایا وہ چھلے ہی سی جیڑیاں چھلے چون ہو رہندیاں نے والدت الحسن بعد الظہر وصلت العصر زور پڑھ کے حسن جمع ہے عصر دی نماز لے مائی مسلے تے پتری مسلے کھا کے مسیحتے جان لتر میں انڈیا پڑھ رہا ہوں میں لتر کیا ایک کھڑا ہو گیا سے کو کہیں دا شاہ جی لتر کہو لتر جڑے لتر کھا کے مسیحتے جان او چولا یا تیرے نے یا میرے نے جدے جمدے نمازی ہون او فاطمہ دن باروں جڑے مانی ہوتے ہاتھ کھڑے کرو تاکہ منکر نظر آن جدے جمدے نمازی ہون اے نہیں فاطمہ دے ہائے ہائے اے نہیں زہرہ دے جدے جمدے بولیا نہیں دوں جدے جمدے نمازی ہون جدے جمدے نمازی ہون کائنات بطول تے دور دی گالے آج تک حسین نو نہیں سمجھ سکے علی میں رات ہوئی جملہ بولیا سی 12 سال پانی کھلو کے وہ اللہ اللہ کردہ رہا تے رب نے کیا مانگ کہیں دا علی بنا دے آواز قدرت ہے یہ ایک کی ہے پھر 12 سال مانگ علی بنا دے شرف الدین ہوتے ایک کی ہے پھر 12 سال 36 سال اللہ اللہ کر کے شرف الدین بو علی بنے علی نہیں 36 سال عبادت کر کے علی دی خوشبو تک پہنچے ہے علی تک نہیں کتھے تولا حسین نو علی وچوں ایک حسین نکلے ہے حسین جو جیڑا نکلے ہے علی علی بات سمجھ آئیے آج تک مظلوم حسین پیش کیتا گیا مظلوم آمد دساں طاقتور حسین کنہ حسین نے امتحان دے کے جنگ جیتی ہے اگر کرامتاں وخاندہ تے یزیدیاں دی جرت ہی نہیں سی بات سمجھ آئیے توجہ 6 کلومیٹر لمبا بارڈر کربلا دا کنا اور ابن سعد جی کنے نے میرے نال انہیں کہا سارے مار چھڑے نے کل ہی ہیں فرمایا تیرے نال کنے نے وہ کہیں دا 9 لاکھ یزیدی میرے نال انہیں کہا ایکو ہی ہیں سارے فارغ کرتے ہیں تیرے نال میرے آل ویکھو اے آکے بیٹھا جنہیں سارے چسکا خراب کر دیتا ہے میرے نال کہیں دا کلہ ہیں تیرے نال کہیں دا 9 لاکھ سید نے تلوار نال 6 کلومیٹر لمبی لکیر کھینچی کی چاہنا ہے انہیں کہا یزید دی بیعت کر لے فرمایا میں تیار ہاں لیکن ایک شرط ہے میں کلہ تیرے نال نے 9 لاکھ میرے جیوں دیاں ایک بھی لکیر ٹپ جائے اسے حسین کہتے ہیں پھر کھلوتا بھی میں تھے رواں گا ذوالفقار ہوائے چھوٹ دیتی
جڑا ٹچ کردا او تون لاندی ہے پھر مالک کول جی دی تلوار سمجھ نہیں آوندی تو حسین سمجھن دیا چلیا ایدہ اصغر سمجھ نہیں آؤں گا 6 مہینے دا نا اصغر و جساتن اکثر و حصاتن جسے چ نکا ہے حصے چ وڈا ہے اینج چکے ہے فکر ہے اللہ کرے تو سمجھ آویں چونکہ ایتھے اردو زیادہ بولی جاندی ہے اینج چکے ہے نا 9 لاکھ یزیدی کہنے لگے قرآن میلہ لے کے آ رہا ہے جنہوں 9 لاکھ یزیدیاں نے قرآن کیا ہے اے تے حسین دا نکا پترے وڈا کی ہوئے گا اینج تو کپڑا لایا تے مولا نے اصغر نو زمین تے رکھے ہے پشاٹے نے دوڑ کے پھر چک لیا میں کہ مولا ہے کی کیتا جے اجے تینے پانی منگیا نہیں نہ دیتا نہیں فرمایا میں ڈر گیا کدھرے میں پتہ نہیں ہوں تو کی کریں گا فیل ہوئیں گا کے پاس سن کے میں ڈر گیا کہ تے جیتی ہوئی جنگ حسین ہار نہ جائے میں کہ میں مولا سمجھیا نہیں فرمایا ان میں اس لیے چکے ہے کدھرے دادے اسماعیل آنگو جے نے اڈی رگڑ دیتی تے کدھرا پانی دا چشمہ جاری نہ ہو جائے اے تے حسین دا نکا پتر ہے ہون بول بڑا کیا ہے این چکے ہے یزیدی کہن لگے دین دیاں پانی شرط یا اے منہ منگے ہون ہے 6 مہینے دا کنی دیر دا ہے منہ منگے اینج ویک کے نا حسین کی علی دا پتر ہیں علی ہیں مانگ ہے 6 مہینے دا ان ایک فکرہ بولے ہے منہ کر کے ایوہ المسلمون انا الاتشان من ثلاثت ایام مسلمانوں میں 3 دن دا تساج 400 یزیدیاں کولوں تلواراں ڈگ پھئیاں پتر پھر منگیا 400 کولوں نیزے ڈگ پہ پھر مانگ 400 کولوں تیر ڈگ پہ فکرہ تو پی جانا ہے چونکہ میں نچاسی تیری مسیحتی ہوں دی نہیں انج ویک کے کہیں دا بابا پھر منگا مان نہیں گیا میں بھی علی ہاں جنہوں سمجھ آئیو ہاتھ کھڑے کر کے بولے میں جملہ لگا بولے یا علی تیرے تو قربان تے صدقے تیرے تو قربان تے صدقے جنگ کر کے ہتھیار سٹانے تیرا کام میں پانی مانگ کے ہتھیار سٹانے تیرے اصغر دا کر سن گور دے نال کھلیاں ہتھاں نال میں کی کیا ہے باہر آلے بولو ہاتھ ذوالفقار پکڑ کے پیچھے نبی دی دعا دی ٹیک جنہیں خیبر فتح کیتا ہے ان علی آگے نے حیدری او مشکاں بنیاں نال گالی توق اور بجیاں تھا نال جنہیں یزید دا تخت الٹ دیتا ہے انہوں سجاد آنے میرے بچے ہو بس آج لے ان کی پناہ آج مدد کل نہ مانیں گے قیامت میں آج ایتھے رب تینوں وقت دیتا ہے نہ مان لے اے دوبارہ زندگی چ موقع ملنا نہیں آج مان آج ایتھے آج منے گا کل بھی کام آئے گا اور قیامت والے دن دعا کروے جدوں فرشتے چھتر پریڈ کرن تے پاکاں چ کسی بول کے کہے نہ مارو اے ساڈا نہ مارو اے اونچی بولے نہ مارو اے ساڈا ہے جنہوں او کہہ دے نہ ساڈا ہے پھر رب بھی مان لیندا ہے بھی واقعی ساڈا ہے میرے عزیزو اے ذہن چ رکھو اے وقت زندگی چ بار بار نہیں لبنے بار بار نہیں لبنے حسین
حسن علی اے خاندان رسالت ایسا ہے کہ اللہ نے تینوں تحفے چ دیتا ہے انہاں دی شریکت نہ کر کمی بانے نہ انہاں دی برابری نہیں کرنی انہاں دا نوکر بن نوکر بنے گا ایتھے بھی فضا اے نکرانی اس کر دی ہے عورت ہے نکرانی اس کر دی فضا دروازہ کھڑکایا سلمان فارسی نے فضا باہر نکلی پین فضا ایک گلتے دس انہیں کہا پوچھ انہیں کہا میرے نصیبے چنے 4 زیارتاں تے تیرے چنے پوریاں 5 جیڑا گل سمجھے آ وہ ہاتھ کھڑا کرے دوجا نے جنہوں سمجھ آئی میرے نصیبے چنے 4 تے تیرے چ زہرہ بھی ہے ہوندے سمجھ آگی جے 5 10 5ویں کر کے کی ملی انج ویک کے کہیں دی پائی سلمان تیر تو برداشت نہیں ہونا کمیں انہیں کہا تو عشر دے میدان چاہے کھلوتا کمبریاں آئیں گا میں جنت پہلے جانے فضا کمیں کہہ رہی ہیں بول کے کہیں دی ہولی بول میں علی تو بھی پہلے جانے فضا ہوشے چے انہیں کہا رولا نہ پا میں بطول تو بھی پہلے جانے کی کہی انہیں کہا میں حسنین تو بھی پہلے جانے کی گلہ کر دیئے بھی فضول انہیں کہا فضول نہیں میں رسول تو بھی پہلے جانے سلمان چل پہ نبی دے کو شکایت کرن بھی فضا انہی سر چڑھ گئی اہل بیت دے آئے نبی نے انج ویک کے کیا قد حیرت کے فضا حیران کر دیتا ہی کملی والے ہاتھ ہو گئی حسنین تو پہلے زہرہ تو پہلے علی تو پہلے تو آڈے تو پہلے فرمایا بلاؤ آگی فضا بیٹی فضا تم قیمت ہی نہیں دیتی جملے دے جنہوں رسول تھی کہوے بیٹی فضا ایک گل تو کیتی سونا کیویں ہن میں وضاحت نہیں کرنی جڑا سمجھے گا اور اولا پایا جی کملی والے تیرا فرمان ہے قیامت والے دن میں براق تے سوار ہوں گا اور واگ ہوئے گی بلال دے ہاتھے چے میں جنت وال چلاں گا اگے میری ڈاچی کسوا تے میری تھی زہرہ ہوئے گی تے مہار فضا دے ہاتھے جے جڑا سمجھ گیا بولے تے سونیا پھر باغ والا تے پہلے جاندہ ہے اور فضا پہلے زہرہ بعد بلال پہلے رسول بعد جڑے نوکر پہلے وارن تے مالک بعد مریں آج لے ان کی فلا ولا خمساتن اللہ ہوا سادسو ہم اللہ دا قرآن کہیں دے جتھے 5 ہون 6واں میں ہونا رب مل دا ہی 5 تاندے ڈیرے تھے ہوئے تو کتھے لفظہ پھر دا کتھے مل دا 8 جنتا نے فردوس عدن ماوا خل دار اسلام دار المقام علیین تے جنت نعیم 8 جنتا دی پھٹی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی حبیب اللہ فاطمہ تو امت اللہ الحسن والحسین صفات اللہ یہ جنت دے بوئے تے لگی ہوئی پھٹی کہیں دی نمازان نال جنت خریدن والے ہو نمازان نال نہیں لبنی جے جنت آنا جے نہیں نجم شاہ کی کہہ رہے ہیں نمازاں دا منکر ہے نہیں میں تو آڈے کولوں کو آنا ہے کنے فرقے نے کول 73 جنت کنے جانے نے اچھی بولو مکرنا نہیں پھر بھائی ہون بولو کنے پھر بولو تے 72 دوست کی نا انہاں دی نمازی بھی دوست کی حاجی بھی دوست کی روزے دار بھی دوست کی جے نماز جنت لے جان دی تے وہ 72 نمازاں سمیت کیوں سڑ دے جیڑا ایک جنتی ہے او دے وچ میرے ورگے بھی جنتی تیرے ورگے بھی جنتی گناہگار بھی جنتی بدکار بھی چلیا اوے جنت نمازاں نال نہیں فاطمہ دی جوڑی دے پیار نال جانے ہوئے کیونکہ جنت دے وارث اے اینا وارثاں دے پیار جے نمازاں نال جنت لبدی تو 72 فرقے بمایا نمازاں دے جنت دوزخ نہ جاندے بمایا روزیاں دے نہ جاندے اے واجبات شریعہ ہے اے تو بجلی دا بل دینا ہے کدی شباز شریف نے کیا تین تھینک یو تے 1 مہینہ نہ ہا دے تے کٹی جائے گی وما خلقت الجن والانس الا لیعبدون نماز انسان اور جنات فرض ہے کیونکہ انہیں پیدا کیتا ہے نہیں پڑھیں گا تو چھتر پہن کے کیوں نہیں پڑھی تین پیدا ہی اس لیے کیتا سی لیکن جنت جان لی نماز نہیں جنت واسطے جنت دے سرداران دا پیار چاہیے اگر یہ پیار ہے تو پھر جنت تیری منتظر ہے
پھر انہاں دے غلام جنت دے کوٹھے بندے نے نا. اور بہلول دجلہ دے کنارے پہ کے مٹی دے گھر بنا کے بیٹھا ہے. تے اتو زبیدہ پوچھ دی کی پہ بنانا ہے. انہیں کہا نظر نہیں آؤں دی جنت دیاں کوٹھیاں بنا رہے ہیں. انہیں کہا ایک کوٹھی کنے دی اڑا ہار گال پائی لا دے. انہیں کہا آلیا انہیں تروڑیا دریاج سوڑتا ٹھڈا مار کے نا کہیں دا ایتھے ٹہ گئی جا اوتھے بن گئی. یہ شان ہے خدمتگاروں کی. کار آئی ہارون رشید پوچھا لگا ہار کی تھئی کہیں دی ویچ آئی. انہیں کہا کنے جرت کی تھی وقت دے خلیفے دی بیوی دا ہار. انہیں کہا بہلول نے پاگل نو دے آئی ہیں کنے. انہیں کہا جنت دے بدلے. آخری فکرہ تھے میں گیا جنت دے بدلے. وہ کیویں؟ انہیں کہا مٹی دے گھر پہ بنانا سی. تو میں کہا کی پہ بنا؟ انہیں کہا جنت دے کوٹھے. میں کہا ایک دیں گا. انہیں کہا ہار دے دے. ہار تروڑ کے دریا سوڑتا ہے. ایک مٹی دا گھر ٹا کے کہیں دا پج جا ایتھے ٹہ گئی. انہیں کہا چولے کدی انج بھی جنت لبھی ہے. وہ بزتی کردہ سوں گیا. ایک کرواندی سوں گئی. رات نو خواب وچ ویندا ہے جنت دے مال نے ایک مال تے لکھیا قصر زبیدہ. اے آنجڑ کے نا انج ٹر پیا. اگے دو ٹمباں لے. انہیں کہا اوئے کدے؟ ایک کہندا میری بیوی دا مال لے. انہیں کہا بیوی دا اگے بولے بیوی دا تیرا نہیں. چڑ کھا کے اٹھیا خواب وچوں. زبیدہ نہیں زبیدہ جی وہ روز دکان لاندا ہے. انہیں تسی کی کہنا بس ایویں سویرے روپ وٹایا ایویں مسافر والے کپڑے پا کے آ گیا. اگے وہ جڑیا سی ویکھ کے کہندا بیوقوفا جدے کول او نہیں لکیا. آخری فکرہ تے میں گیا اودے کول تو لک جائے گا. انہیں کہا کی پیا کردا؟ انہیں کہا جو کل کردا سی. انہیں کہا ایک مال دی قیمت کنی ہے؟ ایک مال دی قیمت. انہیں کہا تاج لا دے. انہیں کہا ایڈی ریٹ ایک رات ریٹ ود گیا. کل ہار دے بدلے اج تاج. انہیں کہا بیوقوفا کل والا گاہک ان ڈٹھا سی تو ویکھ کے آیا. ملان دا نبی نو غیب نہیں جدے دیوانیاں دے نوکر. انہیں کیا وہ ان ڈٹھا سی تو راتی ویکھ کے آیا. میرے دوستو میرے عزیزو یاد رکھو اہل بیت دے نوکر رہا جے کسی مولوی دے چنگل چ نہیں آنا. نمازاں روزے پڑھو تے رکھو حج کرو لیکن جنت علی دے پتراں دے پیار نال ملنے جے. میں پیڑج کہن دیا جے اے واجبات شریعہ نے نہیں کریں گا تے چھتر پہن کے کیوں نہیں پڑھی. لیکن نماز جنت لے جان والی ہوندی تے 72 گروہ بمیا نمازاں دے نہ سڑ دے. جڑا ایک جنت جانا ہے او دے گناہگار بھی جنتی او دے بدکار بھی جنتی. چلیا جنت لے جان والا صرف علی دے بچیاں دا پیار. توجہ رسول سجدے چے حسین اتیا انہ دا پیار لے کے پڑھ. اے ہی نماز ہی انہ دے پیار چ نیتیں گا تے او نماز قبول ہے وگرنہ نہیں. جبریل تیری عمر کنی ہے؟ انہیں کیا سونے ایک تارا چمکدا سی. میں پڑھ چکیاں پھر دوبارہ ریپیٹ کر کے ختم لگا تقرین. میں او 70,000 واری ویکھیا 72,000 واری 70,000 سال تو بعد چمکدا سی. فرمایا وہ تارا اج ویکھے پہچان لانگا. حضور نے جدو چہرے تو نقاب لیا نا تے آپ دی پیشانی چ تارا چمکیا. کہندا تسی سو؟ فرمایا ہاں. جدو 70,000 سال نظر نہیں ساؤں دے کتھے جاندے سو؟ فرمایا میں دی عبادت کردا سی اس مقام تے کھلو کے قیام دی حالت ہی تو مینوں ویندا سی. جدو میں سجدے چ جاندا سی تینوں نظر نہیں سی آوندا. چلیا جدا سجدہ 70,000 سال دا. ہائے ہائے سوچیں ہوئے اے بشر ہے. 5 منٹ بندہ سجدے سر رکھے تے ناکی چو خون وگن لگ بیندا ہے. کدی ازما کے ویکھ لمحہ سجدہ کر کے جدا سجدہ 70,000 سال دا اسے مصطفیٰ. اچھا یار سوچیں ایک منٹ اس 70,000 سال رفع حاجات دی لوڑ پیندی ہے. جے بشر ہے پیشاب دی ضرورت پخانے دی ضرورت کھان دی ضرورت پین دی ضرورت جنہوں 70,000 سال ضرورت ہی نہیں آئی. کار جا کے سوچی یہ تیری مثل ہے. چلیا یہ تیری کوئی مثل نہ ٹولن دی. کوئی چپ کر میر علی ایتھے جا نہیں بولن دی. چلیا وہ دی ریس ہی کوئی نہیں.
مثل ہی کوئی نہیں. اللہ تعالیٰ تنوں آباد رکھے, تہاڈی مسجد آباد رکھے, جشن منایا کرو. اگر کسی غریب دے گھر بھی جشن ہوئے تے ضرور جایا کرو, پتہ نہیں تیری حاضری کیڑی جگہ قبول ہو جائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.